نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستان محترم جس طرح کے تواڈے نال گزارشات کیتیاں سن دو چار گلاں ہر روز کریا کرانگے کوئی مصروفیات دی وجہ تو کیونکہ رمضان شریف آ رہا ہے وہ دے اندر کچھ مصروفیات سن اس چیز دی میں معذرت چاہنا اپنے چاہن والیاں واسطے 2 منٹ دی بڑی خوبصورت گفتگو لے کے آیا کسی نے بڑی سونی گل کی تھی کسی آکھیا کہ پھل ہوئے تے خوشبو نہ دے چراغ ہوئے تے لو نہ دے سورج ہوئے تے دھوپ نہ دے چن ہوئے تے چاندنی نہ دے اگ ہوئے تے ساڑے نہ برف ہوئے تے ٹھنڈک نہ دے اس بڑا حیران کن ہو کے آکھیا بھی یہ چیزاں ہون اور انہاں چیز اثر نہ ہوئے اس چیز نو ذہن نہیں مندہ عقل نہیں مندی سوچ نہیں مندی اسی طرح اسے فکر نو اگے لے کے جاندے ہاں پھر آندہ ہے کہ میں حیران ہاں مسلمان ہوئے تے نیک عمل نہ ہون خدا نو معبود منن مگر او دی عبادت نہ کرن محمد کریم نو رسول منن صلی اللہ علیہ وسلم اور آپ دی اطاعت نہ کرن قرآن حکیم نو لا ریب کتاب سمجھن مگر او دے مفہوم نو نہ سمجھن او دا کیا کہ بے عمل مسلمان ہزاراں میں ہون جو ککھ نہیں کر سکتے عمل والا خالد بن ولید وانگو ایک بھی ہوئے تے کروڑاں کافران دیاں گردنہ مروڑ کے سٹ دیندہ ہے مسلمانوں بے عملی تو بچو عمل والے بنو دنیا بے وفائے آج اتنے پیغام دینا چاہنا کہ جس طرح سورج نکلے ہوئے تھے تپش دیندہ ہے چاند نکلے ہوئے تھے چاننی دیندہ ہے پھل کھلے ہوئے تھے خوشبو دیندہ ہے اس طرح مسلمان ہوئے تھے نیک عمل کردہ ہے مسلمان ہوئے تھے غیبت تو بدل ہے مسلمان ہوئے تے غیبت تو بچ دے مسلمان ہوئے گالی گلوچ تو بچ دے مسلمان ہوئے جھوٹ تو بچ دے مسلمان ہوئے چوری چکاری تو بچ دے لہذا ہر بندے نو چاہی دے کہ اپنی اصلاح کرے اللہ کریم دی بارگاہ دے اندر یہ دعا کرنا اللہ تعالیٰ مینوں توانوں سانو سب نو اپنی اصلاح دی توفیق دے وے میاں محمد بخش دا بڑا سونا شعر میں نو یاد آ گیا ہے میاں صاحب فرماندے نے نہ گجر نہ جٹ نہ رائی نہ راجے نہ رانے رہنا ہے بس او نام اللہ دا او باقی سب ٹر جانے رہنا ہے بس نام اللہ دا او باقی سب ٹر جانے اللہ تعالیٰ عمل خیر دی توفیق عطا فرمائے وما علیہ